آج اساں جو عرض کریں گے سنیں گے وہ اس ماہ مبارک دی تیاری دی بنیاد اور بنیاد سب تو پہلے مسلمان واسطے جو چیز شریعت پاک ہے ضروری فرمائی ہے وہ ہے توبہ۔ توبہ توبہ دا معنی ہوتا ہے لوٹنا، یعنی اپنی برائی گمراہی دین تو دوری دی زندگی جو گزاردا ہے انسان، اس تو برات دا اظہار کردیا ہویا اللہ تبارک و تعالی دی پاک ذات اللہ رجوع کر لینا، یہ توبہ ہے۔ اور اس دی شرائط بھی ہے نے توبہ دیا، اور استغفار ہے، توبہ استغفار، یہ دو چیزاں بندے نو رب تعالی دی بخشش اور رحمت دے نیڑے کر دیا نے، اور تکبر اور حرص دنیا یہ دو چیزاں بندے نو رب تعالی دے غضب دے نیڑے کر دیا ہے۔ تو بتقاضا بشریت ہر انسان خطا کار ہے۔ آقا کریم صلی اللہ علیہ وسلم نے فرمایا کل بنی آدم خطاؤون، یہ تمام اولاد آدم خطا کار ہے، لیکن خطا کاراں دے وچوں سب تو بہتر وہ خطا کار ہے کہ اپنی خطاواں دی تلافی معافی اللہ تعالیٰ دی بارگاہ وچ سچی توبہ کر کے آئندہ گناہ نہ کرن دا عہد کردیا ہویا اللہ تبارک و تعالیٰ دی بارگاہ وچوں رحمت اور بخشش دی امید حاصل کر دے۔ تو اس مناسبت نال پچھلے رمضان اور مبارک دے غالباً ابتدا یا غالباً درمیان دے اندر یہ توبہ استغفار دا ذکر کیتا گیا سی، اور آج ابتدا ہی اساں اس کو کریں گے۔ ایک شاعرانہ نصیحت ہے، شعراں دے اندر امت مسلمہ واسطے ایک عالم ہے سی، اور عالم شاعر جڑا ہوندا ہے وہ ہدایت دا ذریعہ بنتا ہے، خالی جڑا شاعر ہوئے وہ گمراہی دا ذریعہ بنتا ہے۔ تاں کر کے ولی جڑا ہوندا ہے امام شافعی علیہ رحمہ فرماندے ہیں اگر صحیح العقیدہ عالم دین ولی نہیں تو پھر دنیا تے کوئی ولی نہیں ہے۔ یہ ساڑھے فقہ دے تیسرے امام شافعی رحمت اللہ علیہ آپ ارشاد فرمانے ہوندے سن کہ اگر صحیح عالم دین ولی نہیں تو پھر دنیا تے کوئی ولی نہیں، کیونکہ ولایت دا موڈ جڑا ہوندا ہے وہ ہوندا ہے تقوی پرہیزگاری۔ وہ ایمان تو بعد تقوی پرہیزگاری تے دین اسلام اور شریعت دے وچوں لبھنا ہے، تو جدو شریعت نو سیکھنا سمجھنا ہی نہیں ہے تو پھر بندہ اس طرح شریعت تو دور ہوتا چلا جاتا ہے۔ تو توبہ استغفار جڑی ہے، استغفار لفظ ہے معافی مانگنا، استغفار دا معنی ہے معافی مانگنا، اور اس دے وچ اللہ تعالیٰ دے محبوب صلی اللہ علیہ وسلم دے واسطے نال اللہ تعالیٰ نے قرآن پاک دے اندر سورت النساء دی آیت نمبر غالباً 65 ہے، جس دے وچ اللہ تعالیٰ ارشاد فرماندا ہے وَلَوْ أَنَّهُمْ ظَلَمُوا أَنفُسَهُمْ جَاءُوكَ، اور جب یہ لوگ اپنی جانوں پر ظلم کر بیٹھے، جاؤکا محبوب یہ آپ کی بارگاہ میں حاضر ہوں، جب آپ کی بارگاہ میں حاضر ہوں تو کیا کریں؟ فَاسْتَغْفِرُوا اللَّهَ،
پس اللہ تعالیٰ سے معافی مانگے۔ وَاسْتَغْفَرَ لَهُمْ رَسُولُهُ، اور میرا رسول بھی ان کی سفارش کرے۔ لَوَجَدُ اللَّهَ تَوَّابًا رَحِيمًا، تو ضرور اللہ تعالیٰ نو توبہ قبول کرن والا مہربان پاون گے۔ ظہری زمانہ پاک صلی اللہ علیہ وسلم دے اندر صحابہ پاک رضوان اللہ علیہ مجمعین آپ صلی اللہ علیہ وآلہ وسلم دی بارگاہ دے اندر براہ راست حاضر ہونا اور اپنی خطا تے نادم ہونا اور معافی دا طالب ہونا، جس طرح کہ حضرت ماعز ابن مالک رضی اللہ تعالیٰ کی توبہ دا واقعہ مشہور ہے قرآن پاک حدیث پاک دے اندر اور دیگر صحابہ پاک دا۔ تو آج نبی پاک صلی اللہ علیہ وسلم دی بارگاہ حاضری دے دو ہی طریقے نے، ایک تے در رسول تے بندہ جاوے اور اتھے جا کے گڑ گڑا کے معافی منگے، دوسرا آقا کریم صلی اللہ علیہ وسلم جو شریعت عطا فرمائی ہے اس شریعت قرآن دین تے قائم رہے کہ اللہ تعالیٰ دی بارگاہ کے استغفار توبہ کرنا اصل مقصود مسلمان دا ہے۔ اور اگر شریعت اور دین اسلام تو دوری ہے، پھر روضہ رسول تے اساں حاضری دینے ہاں، شریعت دا ساڈے ذہن دے اندر کوئی تصور نہیں ہے اور اپنی مرضی دی شریعت بنا کے زندگی گزاریے، تو اس طرح اللہ تعالیٰ اپنے محبوب صلی اللہ علیہ وسلم دی بارگاہ آمن والے لوگوں کو پسند نہیں کرتا۔ تو اصل مقصود جڑا ہے اور نبی کریم صلی اللہ علیہ وسلم دی دتی شریعت اور دین اسلام ہے۔ تو یہ توبہ دے حوالے نال وہ لکھدا ہے بھی مقدی گل ایتھے بھی رسہ جنہ بھی لمحہ ہوئے نا، جنہ لمحہ رسہ ہوئے کی مطلب یعنی زندگی بندے دی جتنی لمحی ہوئے آخر تے موت ہے، جنہ لمبا رسہ ہے آخر تے وہ گڈ ہوندی ہے، یعنی جنی بندہ زندگی دنیا جی لوے آخر موت ہے۔ 100 ہتھ رسہ سرے تے گنڈ، تابے داری دی چک لے پانڈ، کر قربانی تن تے من، بندہ نیک نمازی بن، ذاتاں اتے فخر نہ کر، راہوں پاسے پیر نہ دھر، بلال ورگیاں درجہ پایا، اللہ ناندہ شان ودایا، خیش قریبی کرن خرابی، او سکے جیڑے مخالفت کر دیا، خیش قریبی کرن خرابی، لوکی آ کے بنن صحابی، کوئی روم تو آیا، کوئی فارس تو آیا، کوئی حبش تو آیا، او صحابی بن گئے، تے جیڑے کول سکے رون آلے سانو دشمن، خیش قریبی کرن خرابی، لوکی آ کے بنن صحابی، پاک نبی دی تابے داری، اے ہو جنت دی سرداری، پھر نہ جا کے پچھو تامیں، ہن کوئی نیکی جلد کما میں، روز حشر نو ہوسی پوچھ، پلے تیرے نکلے کچھ، نعمت رب دی کریں شمار، توبہ میری استغفار، ویخ نبی دے تابے دار، یعنی صحابہ پاک، آل بیت پاک، کامل اولیاء، جنہ تابے داری کر کے بکھائی، ویخ نبی دے تابے دار، جنت پہنچے لاکھ ہزار، دوزخ جاسن بے فرمان، لکھیا دیکھو وچ قرآن، ادب دین دا لاوے پار، توبہ میری استغفار، سچی گل سناواں بول، جنت کنجی حضرت کول، جنت کنجی مدنی کول، جنت والا جے نہ مننے، اوتھے پٹیاں کیڑیاں بننے، مڑ کے ہوندہ پھرے خوار، توبہ میری استغفار، جے نیکی دا بیج نہ بوویں، اوتھے جا کے اوکھا ہوویں، عدلوں سارے لین پناہی، فضلوں بخشے خالق سائیں، ہن کچھ کر لے سوچ وچار، توبہ میری استغفار، سن کے بانگ مسیت نہ آویں، نہ سر سجدے اندر پاویں، آس امید جنت دی رکھیں، باویں سخت سزائیں چکھیں،
کانوں چھڈی موت وسار توبہ میری استغفار جیڑے دنیا اتے رہے کتھے گئے سکندر جے سکندر جب دنیا سے چلا دونوں ہاتھ خالی تھے اجڑ گیا وہ باغ جس کے لاکھوں مالی تھے سکندر جب دنیا سے چلا تو دونوں ہاتھ خالی تھے کانوں چھڈی موت وسار توبہ میری استغفار جیڑے دنیا اتے رہے کتھے گئے سکندر جے جنہ ایتھے کوٹ نوائے سارے اندر خاک سمائے ہے دنیا دا کوڑ پسار توبہ میری استغفار اے انسانہ نیکی کھٹ کیوں تو ہوئے چوڑ چپٹ تینوں ہرس ہوا دی پئی تینوں ہرس ہوا دی پئی ہے دنیا تیرے ورگے ہوگے کئی اگے تیتھو لاکھ ہزار توبہ میری استغفار دنیا تیرے پیو دی نہیں صدا صدائی نہ ایتھے رہی نہ کریا کر ایڈا شان آخر تیرا قبر مکان ایڈی شیخی نہ تو مار توبہ میری استغفار نہ تی رکھے نہ پانچ پڑیاں تینوں مست خماریاں چڑیاں پلے تیرے ریا نہ کاکھ کیوں اتاں اٹھا میں آکھ حاضر ہوں میں جا دربار توبہ میری استغفار کرے نہ رب نو سیس نوائی بڑیا پھرنا شیر شپائی نہ کوئی پڑیا پار سپارا مر جائے ہو جا نکارا پلے نہیں کوڑیاں چار توبہ میری استغفار مشکل گھاٹی قبر اندھاری اس تو ڈردی دنیا ساری بنیا پھرنا پاٹے خاں باج خدا دے کیڑی تھاں جتھے جا کے کرے پکار توبہ میری استغفار آن فرشتے گرزاں مارن اوتھے تیری بھگت سوارن دوزخ تاکی کھول وکھامن اگ علمبے اوتھے ہومن ڈاڈھی بھڑکے دوزخ نار توبہ میری استغفار پیڑوں ہوسی پوچھ نماز او یعنی اشارہ لے دے جیڑی آج آپا کان تے نہیں نہ گال رکھ دے پہلو ہوسی پوچھ نماز بدیوں نہ تو آمیں باز مکے گیاں نہ مکے گال مکے گیاں گال نہیں مکھڑی جے آپاں راہ نہیں ملنا مکے آلے آقا مکے گیاں نہ مکے گال راہ رسول اللہ دا مال بان اس دا تابے دار توبہ میری استغفار تابے داراں درجے پائے بے فرمان جہنم جائے جس دن خاص عدالت ہوئی اس دن واہر بڑے نہ کوئی او پیا روبے ڈھائی مار توبہ میری استغفار کیوں کر بندہ فخر کماوے کیوں کر بندہ فخر کماوے نبی دا چاچا دوزخ جاوے کاف دے کتے درجہ پایا جس دا ذکر قرآن آیا بڑ انسانہ نیکو کار توبہ میری استغفار دیوے تھلے ریا اندھیرا روشن ہویا چار چفیرا کفر دا دیوا ہویا گل دین دے بوٹے کڈھے پھل خبراں ہویاں بھئی سنسار توبہ میری استغفار سنسار یعنی جہان جگ آقا کریم صلی اللہ علیہ وآلہ وسلم جدو اعلان رسالت فرمایا تے جڑے کول رمن والے ہاں او محروم رہ گئے او جڑے برادریاں تے بڑے کھڑپائیں چاہاں او محروم رہ گئے اور دیوا بالی ہے نا تے تھلے تھلے اندھیرا رہندا ہے تے لائٹاں روشنی سیٹاں تے جاندی ہے ای حساب ہر تھان تے ہے جتھے بھی حق والے لوگ ہون گے اون دے قریب جتنے ہون گے یا جتھے رہائش ہوے گی اوتے اکثر لوگ اس اندھیرے تو دور ہون گے اور او روشنی تو سیٹاں سجے کھبے والے جڑے نو پیدا حاصل کر لین ایک گلی شروع تو چلی اپنی کفر دا دیوا ہویا گل دین دے بوٹے کڈھے پھل خبراں ہویاں وی سنسار توبہ میری استغفار ویکھن ہن اگے گل آ گئی جنہ کر کے صاف عقیدہ جنہ کر کے صاف عقیدہ سار پر چایا امر نبی دا یعنی حکم دے اتے پیرا دے رہے جنہ کر کے صاف عقیدہ سر پر چایا امر نبی دا کی پرواہ ہے اس دے تائیں
لے جا کے جنت جائیں۔ اس مقام تے قرآن پاک فرماندا ہے اللہ تعالیٰ تمہیں عذاب دے کر کیا کرے گا؟ اگر تم ایمان لاؤ اور شکر ادا کرو تو اللہ تعالیٰ تمہیں عذاب دے کر کیا کرے گا؟ یہ وہ گل شاعر پہ کر دے، جنہ کر کے صاف عقیدہ سر پر چایا امر نبیدہ کی پرواہ ہے اس دے تائیں لے جا کے جنت جائیں۔ شربت پی میں ٹھنڈے ٹھار توبہ میری استغفار، جے کوئی چاہے کوئی مقصود، یعنی کوئی بندہ مقصد اپنے نو پانا چاہتا ہے، نیک مقصد حاصل کرنا چاہتا ہے، جے کوئی چاہے کوئی مقصود بعد نمازوں پڑھے درود۔ اتنے ایک عقیدہ مسئلہ بھی آپ اگرچہ وہ ذہن عقیدہ نہیں ہوتا لیکن کم از کم ایک تو یہ ذہن مسئلہ رکھیے قرآن پاک جو مسئلہ لکھا ہوا ہے جدوں میں کسی دا نام پکارو تے پورا نام پکار، الٹا نام یا کٹیا ہوا نام کسی دا نام بول لو۔ لفظ مقصود آیا ساڑھے عام ماحول معاشرے جتنے بھی تو بولو کوئی بھی دوست نام مقصود ہوئے اکثر سود کر کے بلا لے، لہذا وہ ایک کام ہی برا ہے سود آڑا، اگرچہ ساڑھی سوچ ہو نہیں ہوندی لیکن جو زبان چو نکلتا ہے لفظ لکھنا تو فرشتیاں وہ ہے، لہذا اس واسطے زبان دے اتے جڑا بندے دا کنٹرول ہے نا یہ بھی بندے واسطے نجات دا ذریعہ بن جاتا ہے۔ جے کوئی چاہے کوئی مقصود بعد نمازوں پڑھے درود، نماز قضا نہ ہوئے کوئی مومن پورا رہندا سوئی، پورا حسن خدمتگار توبہ میری استغفار، جس دی نبی شفاعت نہ بھرسی دوزخ اندر ہوتے لیسی۔ سانو امید ہے نا آقا کریم صلی اللہ علیہ وسلم دی شفاعت دی، اور پیارے محبوب صلی اللہ علیہ وسلم نے فرمایا کہ میری شفاعت گناہگار امت ہستے ہے، تو اپن تو اپنے آپ گناہگاراں دے ہی کوئی نہیں آیا، اپن تو عاشقاں ہیں، اپن تو گناہگاراں دے ہی کوئی نہیں اپنے اپن تو عاشقاں ہیں، تو لہذا یہ عشق جڑا سانو پتہ نہیں کتنے لائے گیا تھے جی کتنا لمحہ عشق جانا ہے، اللہ تعالیٰ ایسے دکھاوے اور ایسے مصنوعی عشق تو سانو اپنی پناہ چ رکھے۔ جس دی نبی شفاعت نہ بھرسی دوزخ اندر ہوتے لیسی، جے اس کیتے سخت گناہ کیڑا اس دی پکڑے باں، اس دن ہوئے بہت خوار توبہ میری استغفار، رب نبی دا حکم بجا میں روز حشر نو درجے پا میں، اوتھے پوچھے ذات الہی کیوں نہ کیتی حکم ادائی، امروں کیتا کیوں انکار توبہ میری استغفار، اپنا کیتا آپ پہ بھر دوزخ اندر تیرا گھر، ایتھے عدل برابر ہونا کم نہ آوے رونا دھونا، بچنا ایتھوں نیکو کار توبہ میری استغفار، عدلوں سارے لین پناہی، او عدل کریں تے تھر تھر کمبن اچھیاں شانہ والے، فضل کریں تے بخشے جاون میں ورگے منہ کالے، عدلوں سارے لین پناہی فضلوں بخشے خالق سائیں، لا الہ الا اللہ دی جلی پا، الا اللہ دا ورد کما، بعد نمازوں ذکر اذکار توبہ میری استغفار، پاک نبی دی تابع داری اس دے اندر بخشائی ساری، اس سرور دو عالم تائیں دن تے رات درود پہنچائیں، ساتھ رلے جاوے تینوں یار توبہ میری استغفار، جے تو وہ صدا ہو کے رہے، جے تو وہ صدا ہو کے رہے، منہ ہر دم توبہ کہے، منہ ہر دم توبہ کہے، آپے تینوں پھڑ لے باہوں، بخشش ہوئے تا درگاہوں، ساڑ نہ سکے دوزخ نار توبہ میری استغفار، جے کوئی بندہ کرے زنا ایڈا نہیں کوئی اور گناہ، تتے تھم خدا تپاوے، اونوں بندیا لے کلاوے، ترلے لیندہ اگن ہار توبہ میری استغفار، آج تھم کھڑا نہ پلر، انہیں جہنم میں جھونے آگ دے بڑے ہوئے، تے تتے تھم نو جفیاں پا، اے آگ دا ہوئے سارا اے تھم، تے حکم ہونا بھی انہوں ہی تھبی مارن ہونا، سینے نہ لا دے ہون لاؤ چاس، تتے تھم خدا تپاوے، بندیا اینو لے کلاوے، ترلے لیندہ اگن ہار توبہ میری استغفار، جیڑے ہو سن اچکے چور، یعنی اچکے بھی تے نال چور،
جیڑے حسن چکے چور انہاں دیاں کسراں کڈے گور گور قبر بوان جیڑے حسن چکے چور انہاں دیاں کسراں کڈے گور جے کوئی ڈنگر ڈھور چرائے روز حشر نو سر تے چائے اوندا لک لفاوے بھار توبہ میری استغفار جے کوئی قرضہ دے نہ مویا او بھی اوتھے ملزم ہویا 100 روپیہ دینا آوے 700 نیکی رب دیواوے اوتھے ہونا نہیں ادھار توبہ میری استغفار ماں پیو نو جس دکھ پہنچایا او بھی اوتھے حاضر ہویا رب کہے تو دوزخ جائیں اوتھے پاسے سخت سزائیں اپنی کیتی پاویں او یار توبہ میری استغفار جنہ کھادا سود بیاج رب نانو مارے واج سجے پیڑ بڑو لے وانگ وڈ وڈ کھاون کالے نانگ ان کیوں روویں زارو زار توبہ میری استغفار جیڑے ہے سن دین تو دور انہاں دیاں کسراں کڈھے گور زیری ٹھومیں انہوں ڈنگن رب سچے تو معافی منگن اگوں کہے رب جبار توبہ میری استغفار تو کوئی یاد نہ رکھیا مینوں گلیا تا بندیا تینوں ہا وما خلقت الجن والانس الا لیعبدون گلیا تا اپنی عبادت یاد معرفت استہا تے تو دنیا تے مینوں انج بھول گیا اور تو اپنے نفس اور اپنے شیطان دا عاشق بن گیا میرے در تو دور ہو گیا میرے دین تو دور ہو گیا تو کوئی یاد نہ رکھیا مینوں کیویں معافی دیواں تینوں مال غریباں دا تو کھاویں مال غریباں دا تو کھاویں ہن کیوں میتھوں معافی چاہویں تیرے جوگی معافی نہیں کوئی دن سخت سزائیں لئیں کیوں کر تو غریب ستائے او ہن بدلے دینے آئے اساں ہن تے غور کریے نا مال غریباں دا تو کھاویں ساڈے مول معاشرے چ جڑی کنجوسی والی لعنت ہے نا یہ اس حد تک پھیلی ہوئی ہے کہ اساں غریباں کولوں کام تن کے لے لینا تے انہاں دی حق جڑا ہے وہ انہاں تک نہ پہنچانا اس تو بڑا جرم آندن کوئی نہیں ہوندا جڑے آندے نے نا حقوق العباد دے مسئلے تے کنجوسی اس حد تک ہووے کہ دن رات غریب کڑ کڑ کے کام کرے تے مڑ انہاں دی مزدوری انہاں نو نہ دیویے تے ایک گل بندہ مومن نو پھبدی نہیں تو کوئی یاد نہ رکھیا مینوں کیویں معافی دیواں تینوں مال غریباں دا تو کھاویں ہن کیوں میتھوں معافی چاہویں ہن ویکھو نا مال غریباں دا غریب کول تے مال ہوندا ہی کوئی غریب دا مالدار ہے ہی نہیں ہوندا غریب ہے بھئی ہوندا او مال ہے جیڑا تیرے خزانیاں تو ود دے جیڑا تیرے خزانیاں تو ود ہے او مال غریب دا ہے او دی مزدوری محنت جیڑی او خون پسینہ بہا کے کیتی ہے او دا مال ہے او انہوں دے مال غریباں دا تو کھاویں ہن کیوں میتھوں معافی چاہویں کر لے ہن تو موج بہار توبہ میری استغفار تیرے جوگی معافی نہیں کچھ دن سخت سزائی لئی اے تیرے جوگی معافی نہیں اے ساڈے اپنے گاؤں دے وچ ایک بیلی جوگی اس تک کچھ ہونے راہ چھڑ دیتا الحمدللہ پر کسے کسے موڑے انہاں نوں بھوترا پوندا ہے کو 5-6 نوجوان ہیں انہاں دا موڑا کو موسم آمدا پیا لعنت کھٹن دا کبوتر بازاں دا تے موڑے انہاں دے کام شروع ہوئے کھڑے جناب کوٹھیاں دے اوتے تے ایدے تے اودے تے کدے ڈیریاں دھیریاں دے اوتے اے نوجوان طبقہ موڑو اس کام تے اودی وجہ کیا ہے کہ نوجوان یہ نہیں ہیں نوجوان ہوندے تے رب رسول والی گل لے نوجوانی لائے ہوندے معلوم ہویا ساڈے جڑے ذہن سوچا ہے او کچھ ہو رہے ہیں تے ساڈے یعنی انداز کچھ ہو رہے ہیں اس واسطے کچھ غیرت اساں کر لئیے اے جڑے کھڑاونے سارے اساں نپے ہون تے جگہ جگہ تے اساں کھڑے ہاں اللہ تعالیٰ سانو ہدایت عطا فرماوے ماں پیو غور کرے ماں پیو آندن ہون اولاداں ساڈے آنکھیں نہیں لگدیاں تے جے پھر جوڑیاں چاہ چاہ کے دعاواں مانگ کے تے منتاں پٹھیاں سیدھیاں مان کے تے تساں دے یا اللہ بیٹا دیویں بیٹی بھی نہ دیویں ہن سانبھو انہاں بیٹیاں نوں سانبھو ہن انہاں بیٹیاں نوں اس واسطے
اولاداں دی گمراہی دے پیچھے ماں باپ خاموش رہے گا تے ماں باپ بھی انہیں ٹنگیا ہونا ہے۔ تیرے جوگی معافی نہیں، کوئی دن سخت سزائیں لئیں، کیوں تو غریب ستائے، کیوں کر تو غریب ستائے، او ہن بدلے دینے آئے، نہ کر ایڈی حال پکار، توبہ میری استغفار، جنہ جا کے چگلی چائی آن کھلے دربار الہی، لم کے باہر زبان تناندی، چگلی کرنی کار جناندی، او پیا روے دارو دار، توبہ میری استغفار۔ یہ تھے گل مکینے آئیں، اگلا حصہ ہے دا انشاءاللہ کل عرض کریں گے، اگلا فکرہ بیتے پڑھ کے جب بس کریے۔ حاکم جیڑے بے انصاف، اے گناہ نہ ہووے معاف۔ حاکم تے ادو حاکم نو معافی ملنی ہے جدو قوم سے ظلم بند کر سی، تے قوم نو ادو معافی ملنی ہے جدو ظلم دی مدد نہ کر سی۔ آپاں کھوہ تا ہکے جی سارے ٹوگیاں مار دے پایا ہے نا، اونج موڑ جگہ جگہ سے گلہ بھامے کیتی رکھی ہے اساں، کھوہ تا ہکے جی ٹوگ دے پایا ہے نا آپاں، اس کھوہ دے بیچ سارے آپاں ننگے آئے بھائیا، بھامے کو مولوی ہے، بھامے کوئی عوام ہے، بھامے کو پیر ہے، بھامے کو سید ہے، بھامے کوئی مغل ہے، بھامے کوئی پٹھان ہے، بھامے کوئی مار ہے، جو بھی ہے وہ سارے اس جناب کھوہ دے بیچ ٹوبیا مارن والے آئے، کیونکہ آپا ہی دعاواں منگنے آیا پھلانے نو دی ویاہ ہے تے پھلانے نو دی ویاہ ہے تے پھلانے نو دی ویاہ ہے تے جے سڑے کو بندا ہے اوندا کام لتو ربدا ہے ساڈے موتھے تے او سڑا نیا دیا میں غلطی کام کیتا ہے۔ بہرحال حاکم جیڑے بے انصاف، اے گناہ نہ ہووے معاف، رب کہے تو ظلم کمایا، پیش تیرے تا دوزخ پایا، ہتھی بیٹھو بازی ہار، توبہ میری استغفار، قبراں اتے دیوے باڑ، جنہ کیتا کفر کمال۔ اور قبراں دے اتے دیوا جیڑا باڑو نے، اے تا اپا خیر نال منتا منیاں ہویاں نے، چراغ جا کے باڑ بیا نہیں بہنا، اے بیبیاں آڑا وارا کال لگو آمنا ہے، آئی تا اپنا بندے آڑا کام آنا، بیبیاں آڑا وارا صبح آمنا ہے اگلے حصے دے وچ انشاءاللہ تعالی، تو کال پرسو آئے 8 نو خیر نال بیبیاں آڑا دیں بھی آجادی دہا، وہ جنوں آندے نے وہ عورت مارچ، وہ جناب کام ٹورے ہوئے میرا جسم تے میری مرضی، اے بیبیاں یا اے کنجریاں تو بھی بدتر ہے، یعنی رب رسول جنہاں نو تخلیق اللہ تعالیٰ کہتا، رب رسول دی مرضی جنہاں دے نہیں، کیا وہ عورتہ مسلمان کہلاونیاں حقدار ہے نا؟ قبراں اتے دیوے بال، جس نے کیتا کفر کمال، کفر دا معنی ہے تے نا شکری، جنہ کیتا کفر کمال، انہوں کہے خدا دی ذات کیڑا تیری بھرے شفاعت، رب اپنے نو کہو پکار، توبہ میری استغفار، جا کے آنکھ شریک میرے نو کر دے بند عذاب تیرے نو، میں تینو وچ دوزخ پایا، جس نو تو ہے رب بنایا، اونو آنکھ نکالے باہر، توبہ میری استغفار۔ اور رب بنامن دا کی مطلب؟ رب تو رب العالمین ہے، اساں ہن اپنے پیر دی منیے یا کسے شاہ دی یا کسے گاہ دی منیے تے ہن رب رسول دی چھڈ دیویے تے منیے اس پیر دی جیڑا پیر سانو جناب سرے تویتاں تے سٹے پٹھے کیتی رکھے تے پورے پنڈ دے اندر ساری لعنت پھیل جاوے تے موڑ بھی اساں جناب پیر ہوئے تے فلانے ہیں تے موڑ غور کر لویے اللہ تعالیٰ دے مقابلے جسائے دے لوگاں نو منیا ہویا ہے کہ رب رسول دا حکم کچھ جے اسا آنیا کچھ جے، رب رسول دے مقابلے جندہ بھی حکم آ جاوے قرآن پاک کے فرماندہ ہے، ماں باپ نو رب قرآن پاک فرمایا ہے، رب دا مانا پرورش کرن والا پالن والا، اللہ تعالیٰ قرآن پاک کے فرمایا بھلا تطعہما، اگر دو میں ماں باپ یا دو ماں چو ایک اولاد نو غلط رستے تے چلن دا آکھے تے اولاد دا ایک کام ہے کہ وہ آکھے نہ لگیڑ، کیونکہ آکھے تا لگنا دین والی گل ہے، تاں کر کے یہ استغفار دا جڑا اج دا اپنا حصہ ہے، ادھا پہلا حصہ مکمل ہویا۔
طریقہ جاری کرے گا انہوں بھی اجر ملے گا تے اُن دے اُتے جتنے
کے، پر اے مسلمان کفر برائی بغیرتی تو نہیں اکے، حق والے متاں دے دے تھکے، اے مسلمان برائی بے حیائی تو ذرا نہ تھکے، ڈیرے بازاراں وچ رل پین چکے، رات دن لاون کرکٹ نو چھکے، کرن ہر ویلے برائی دا پرچار، توبہ میری استغفار، صبح ہووے تاں وچ سکولاں بچیاں بچے نس جاندے، جا کے وچ سکولاں انگریزی ماحول وچ دھندے وکاندے، مولوی کرے جے گل سچی، مولوی کرے جے گل سچی، حق والے جے کہن گل سچی، آخر کرنا حال پکار، توبہ میری استغفار، یعنی وہ سچ تو انج بیزار ہو کے آکھنا گال لی نہ کھار۔ تعلیم تہذیب یہودی سکھی، دین دی لاج ذرا نہ رکھی، تعلیم تہذیب یہودی سکھی، دین دی لاج ذرا نہ رکھی، سچ اکھو تے